جے میں آکھا تے آکھا ماں بولتے صحیح تو جان منگے تے حاضر ہے آکھا بیٹی ہو کچھ نہیں منگدی جدوں میں مر جاواں اس ویلے ایک میری گزارش کر دے دل کرے ادوں کر دے دل کرے پہلے اپنے ابے دے اگے میری التجا کر دے کہ جدوں میں مر جاواں تیرے باپ دی مزمل دی چادر دا مینوں کفن مل جائے تاکہ قبر وچ جاواں فرشتے پوچھن او خدیجہ کی لے کے آئی ہے میں آکھن والی بن جاواں فرشتے ہو میں کدی ملیکۃ العرب سا 80,000 اونٹاں دی مالکہ سا میں سب کچھ محمد کریم دے قدماں وچ نچھاور کر کے حضور دی مزمل دی چادر دا سایہ لے کے میرے مصطفیٰ دی بیٹی نے سنے آئے اولادوں والے آئیاں نے سرکار مدینہ کو آکے حضور دے دامن نو پکڑے آئے 5 سال دی عمر سیدہ فاطمہ زہرا پاک دی آکے کہنیاں نے ابا جی کوئی گل آکھاں تے منو گے آکھا بیٹی منگتے صحیح تو بولتے صحیح کی آکھنا چاہنی آکھا ابا جی اپنے چادر میری ماں دے کفن وچ دے دے ہو میری اماں نے میں نو سفارشی بنا کے بھیجے آئے میرے نبی دی آنکھاں بھر آئیاں حضور نے چادر کنیاں تو اتار کے دیتی ہے میرے سرکار دی بیٹی جے اندر گئی آنے رب کائنات نے جبریل نو جنت دی چادر دے کے روانہ کر چھوڑے آئے اور میں سونے ہوتوں دیتی ہے اے چادر رب کائنات عطا فرمائی ہے میرے نبی اندر آئے نے دیکھیا بی بی ام کلثوم تے سیدہ فاطمہ زہرا دونوں سرہانے بیٹھیاں ہوئی آنے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دیا یہ دونوں بیٹیاں سرہانے بیٹھیاں نے تے سیدہ خدیجہ نے دونوں بیٹیاں دا ہاتھ میرے نبی دے ہتھاں میں دیتا ہے میں ہاتھ جوڑے نے میرے آقا میری دھیاں دا خیال رکھے آجے میرے آقا میری دھیاں دا خیال رکھے آجے پھر اپنی بیٹیاں نو آکھے آئے اپنی ماں دی گل دیا اگر کچھ توڑی نظر دے اندر عزت دے وقار ہے ایک ماں دی التجا آجے کدی پیو دا دل نہ دکھایا آجے کدی اپنے باپ نو ایوے دی فرمائش نہ کر بیٹھے آجے کہ تیرے بابے دا دل دکھ جائے میرے سرکار دے علاموں اے ماں دے جملے تے بی بی خدیجہ دا انتقال ہو گیا اس واقعے نو 9 سال گزر گئے آخر سیدہ فاطمہ زہرا پاک ہجرت کر کے مدینے میں آئی شادی دا دیارہ آیا ہے شادی دا لباس پوایا جا رہے آئے مغرب تو بعد دویل آیا میرے نبی نماز پڑھ کے اندر آئے دیکھیا اس خوشی دے موقع تے مہاجرت انصاریاں دیاں بیبیاں پہیاں رون دیاں میرے نبی فرمانے نے کیوں رون دے پہے ہو رومن دا موقع تے نہیں ہے آکھیا آقا توڑی بیٹی اپنی ماں نو یاد کر کے رون دی پئی ہے جدو توڑی بیٹی نو دلہن دا لباس پایا ہے آدھی ہے ماں خدیجہ جدو ماما اپنی دھیاں نو دلہن بندہ ویکھ دیا نے ماما متہ بھی دے دیا نے نصیحتہ بھی کر دیا نے اج اماں تیری بیٹی نے دلہن دا لباس پایا ہے اج ساریاں موجود نے مگر اماں تیرا چہرہ نہیں نظر آندا پیا اے گل کی دیئے تے میرے سرکار دیا میرے سرکار مدینہ دی بیٹی نے تے ساری عورتاں نے رونا شروع کیتا ہے حضور نے سنیا کہ میرے نبی دی آنکھاں بھی بھر آئیاں نے اور میرے مصطفیٰ کریم نے بیٹی دے سر تے ہاتھ رکھ کے محبتوں دے پیار نل قبلہ رحیمی صاحب روانہ کیتا ہے اپنی بیٹی نو الوداع کیتا ہے اور میرے دوستوں میں گل کردہ پہ اس محبت دیا اگر ماں باپ دی محبت دے سچائی نہ ہو دیا کدی صبر دے استقامت دی او تاجدار کدی ماں نو یاد کر کے نہ رون دیا میں اس تو بھی گل لگے لے چلا اگر ماں باپ دی محبت سچائی نہ ہوں دی کدی صبر دا امام حسین اپنی ماں دی قبر تے نہ رون دا تھکے تے کوئی نہیں تھکے بیٹھے ہو تو پھر بس کرنا ہے جو جاگ دے پہ تو سبحان اللہ کہہ دے میرے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے علاموں جس ویلے اے حسین
کیڑا حسین جڑا اکبر تے اصغر دیاں لاشاں ویکھ کے بھی نہیں رویا کیڑا حسین جڑا اونوں محمد دی جان دے اوتے اون دی قربانی تے بھی آپ دی جان نہیں ہویا او حسین جدوں ماں دی قبر تو الوداع ہون لگے نے اے زمانے نے دیکھے آئے آسمان دی اکھ نے دیکھے آئے قبلہ کے اپنی ماں دی قبر نو پیروں والے پاسوں بوسا دیتا ہے دائم کہندا ہے پڑھ فاتحہ ماں دی قبر ہوتے شاہ امام حسین پکار دینے میرا بولیا چالیا معاف کری سلام ہونا آخری وار دینے میرے دوستو ماں دی قبر نو پیروں والے پاسو بوسا دے کے حسین نے سبق دیتا ہے تینوں تے مینوں وہ چنگے پتر کدی ماں دیا قبراں نو نہیں بھولدے ہوندے نیک پتر کدی ماں دیا قبراں نو فراموش نہیں کردے ہوندے اج دکھ لگدا ہے مینوں معاشرے دے اندر جدوں دیکھیدا ہے اج نوجواناں نو کرکٹ کھیلن واسطے ٹائم مل جاندا ہے فلماں ویکھن واسطے ٹائم مل جاندا ہے لیکن ماں باپ اگر جیوندے نے تے خدمت دا ٹائم نہیں مر گئے نے تے قبراں تے جا کے دعا کرن دا ٹائم نہیں میرے دوستو ایک قادہ پیار ہے اور جنہیں تینوں پال کے اس منزل تے پہنچایا ہے کیا ان دی محبت دی قیمت ہے کہ ان دی قبر نو بھی بھول جایا جائے کیا ان دی محبت دی قیمت ہے کہ انہوں زندگی میں ستایا جائے جدو مر جائے انہوں دعاواں تو ہی محروم کر دیتا جائے میرے آقا دے غلام خدا را میری التجاج کچھ تے غور کرو آقا کہندے نے منظارہ قبرہ ابوائے فی یوم الجمعات کتب اللہ لہو حجم مبرورا جڑا جمعے دے دن ماں باپ دی قبر تے جائے گا اللہ انہوں حج مقبول دا ثواب عطا فرما دے اچھی بولو اور میرے سرکار مدینہ نے علامہ میں اس معاشرے تو بہت دکھی ہوں آئے دن میڈیا تے خبران دیاں نے کدی پیسے واسطے پتر نے پیو نو مار دیتا ہے کدی برائی تو روکن دی وجہ تو ماں نو مار دیتا ہے کدی بیوی دے آکھے تے پیو ماں نو گھروں کر دیتا ہے واہ توڑے انصاف تے صدقے جاواں اوے 8 پتروں دے نے ماں پیو دے اوے پیو ماں 8 نو پال کے جوان کر دینے لیکن جدو پیو ماں بڑھا ہو جاندا ہے یہ 8 مل کے انہاں نو پالن واسطے تیار نہیں ہوندے کدے تساں انسان اوے کدے مسلمان ہو جے ماں باپ نو بوجھ سمجھن لگ پئے ہو میرے مصطفیٰ کریم نے فرمایا ہے جدو تیرا ماں باپ بڑھا ہو جائے جدو ضعیف ہو جائے یہ یاد رکھ لے ماں باپ دیاں گلاں تینوں کوڑیاں لگنیاں شروع ہو جاون تے تینوں اتنی بھی اجازت نہیں کہ افیوں لا تنہرہما تو انہاں نو جھڑک بھی دے دے میں تو انہاں دے کے اوکھا لفظ بھی بول دے میں اور تو انہاں دے کے منہ خراب کر کے چلا جاوے میرے نبی نے فرمایا سی قیامت دے قریب ایسا زمانہ آئے گا کہ وعدنا صدیقہ ہوا اقصا ابا ہو لوگ یاراں نو سینے لاون گے پیو ماں نو پرے کر دیون گے اج تساں دیکھ دے ہو اج یاراں واسطے ٹائم ہے لیکن ماں باپ واسطے ٹائم نہیں ہے اج قبلہ ساجی دنیا دیکھ دیئے میرے نبی نے فرمایا سی ایسے بدبخت ہون گے اتا زوجہ ہوا اکا امہ ہو بیوی دی نوکری کرن گے ماں نو پرے کر دیون گے اج اکھاں نالوں معاشرہ دیکھ دے پیاں سا کہ لوگ بیویاں دے اکھے ماں باپ نو کہندے نے اے جی میری ماں میرا گھر نہیں وسن دیندی واہ اے صدقے جاواں تیری سوچ دے ہوتے جس ماں نے راتاں نو جاگ کے تینوں پالے آئے جس ماں نے راتاں نو جاگ کے اور تیری پرورش کی دیئے آج تو کہنا ہے کہ میری ماں میرا گھر نہیں وسن دین دیا وہ اندھا گھر کدی وس نہیں سکدا جڑا ماں باپ دی عزت نہیں ہو کردہ وہ تینوں کی پتا کہیں نہ دوکار کیے وہ تیری ٹکے دی ویلیو نہ ہوں دی جے ماں باپ تینوں عزت نہ دینے ماں باپ تینوں پال دینا بوٹا گجراتی رحمت اللہ علیہ فرما گئے نے اے بچے کالے کچھ جیوی ہون بھاویں ماں پہ نال پیار دے پال دے
شالا نظر نہ لگے او پہ آکھن کڈے نقش سونے ساڑے لال دینے میرے دوستو بچہ سونا ہوئے یا کو جائے کدی ماں باپ نے بوجھ نہیں سمجھے آج تساں کادے اپنے آپ نو انسان تے مسلمان کہندے ہو اوہ انگریز دا یہ طریقہ سی انگریز نے سبق دیتا سی ماں پیو بڑھا ہو جائے تے اولڈ پیپل ہاؤس جمع کرا دے ہو تاکہ پیو ماں دی بیماری تواڈے گھر دے اندر بیکٹیریا تے جراثیم نہ پھیلاوے میرے دوستو یہ انہاں دی گندی سوچ ہے جنہاں نے اولڈ پیپل ہاؤس آباد کیتے ہیں یہ چٹیاں داڑیاں والے اے پاپے آ کے اپنے گھر تو اپنے بچیاں تے پوتریاں تو دور نے اے انگریز دی سوچ ہے لیکن میرے مصطفیٰ کریم نے تے فرمایا سی ثلاث دعوات مستجاب وہ 3 دعائیں قبول ہوتی ہیں دعوت المظلوم و دعوت المسافر و دعاء الوالد للولد ایک مظلوم دی دعا ایک مسافر دی دعا ایک پیو جدو پتر واسطے دعا کردہ میرے نبی نے تے فرمایا سی یہ بوڑھے ماں باپ دی دعا تیرے واسطے اللہ ضرور قبول کرے گا آج کتنے بیٹے نے جڑے باپ کو جا کے کہندے نے ابا جی میرے واسطے دعا کری میرے دوستو باپ نو ٹکے دی اہمیت نہیں دیتی جاندی ایک گھٹیا سوچ ہے میرے مصطفیٰ کریم نے انسانیت دا وقار بلند کیتا ہے اے ماں باپ دا وقار بلند کیتا ہے تینوں تے میں نو سبق دیتا ہے یہ عزت والا بننا چاہنا ہے اپنے ماں باپ دی غلامی کرتے رہتے رب بھی راضی ہو جائے گا ہوندہ یار بھی راضی ہو جائے گا تینوں میری گل جھوٹی لگے تینوں لے چلنا 1400 سال پہلے میرے نبی دا زمانہ آئی سرکار مدینہ نو اطلاع دیتی گئی آقا تو آڈا غلام ہے بڑا نمازی تے بڑا پرہیزگار ہے نام حضرت علقمہ بالکل تھوڑا ٹائم رہ گیا میری تقریر دا گل مکامل لگا ہوا میرے دوستو حضرت علقمہ میرے سرکار مدینہ نو آکھیا گیا آقا تو آڈے پچھے نمازاں پڑھن والا لیکن جان نکلن دا ویلا آئے پیارے آقا زبان تے کلمہ نہیں جاری ہوندہ آقا دو عالم آئے نے فرمایا پتہ کرو اندی ماں یا پیو زندہ ہے آکھیا آقا باپ فوت ہو گیا ہے ماں بوڑی زندہ ہے آقا دو عالم نے انہوں بلایا ہے جدو اماں آئیے چل کے میرے سرکار نے فرمایا بی بی اپنے بیٹے دے بارے تیرا کی خیال ہے وہ مائی کہندی ہے قبلہ اندے دین تو میں نو کوئی شکوا نہیں ہے لیکن پیارے آقا میں نو اندے خلاق تو ایک شکوا ہے یہ نمازی بڑا سی روزے دار تے حافظ تے مجاہد ساری خوبیاں میرے پتر دے اندر سن مگر ایک خامی سی اپنی بیوی دی گل نو میرے تے میری ترجیح دیندہ ہوندہ سی کئی واری راتاں نو میں اٹھ کے روئی ہوں پترا میں تینو بڑھاپے دا سارا سمجھیا سی اج ماں دی گل نو جھٹلاں دا پہ آئے بیوی دے آنکھیں لگے کئی واری روئی ہوں میں آقا کہنے نے بیوی انو معاف کر دے آقا میرا دل نہیں کردا انو معاف کرا جدو میرے نبی نے سنیا فرماندے نے چل بلال ذرا لکڑیاں کٹھیاں کر جدو لکڑیاں کٹھیاں آئیاں نے میرے سرکار مدینہ نے فرمایا انہاں نو اگ لاؤ جدو اگ لگ گئی ہے فرمایا چلو علقمہ نو سڑتے ہو انہیں اندر لتاں باواں تو پکڑ کے صحابہ لے کے جانے پہ اس دھرتی تے بیٹھن والے ہو حضرت علقمہ دی زبان نہیں کھل سکتی آپ دی گردن ایک پاسے ڈھلکی ہوئی ہے موت دا ویلا ہے گردن ایک پاسے ڈھلکی ہے تے مان دے چہرے تے نظر پئی ہے بیچارہ منہ تو بول نہیں سکدا پر اکھاں وچوں آنسو بہ گئے نے معافی منگدی ہویاں اکھاں ماں دے کے شرمندہ ہوندیاں پیاں نے جدو ماں نے پتر نو اگ ول جاندا ویکھے آئے تے یارو ماں پھر ماں ہی ہوندی ہے کہ ماواں دے دل نرم گلابو کدوں کرن قبول جدائی او کر دے من قربان خزانے کر لین قبول گدا میرے دوستوں ماں نے دیکھے آکھیا آقا میرے پتر نلکیوں میں لگائے فرما تیرے پتر نو جلا مانگا تیری آنکھاں دے سامنے کیونکہ اگر آج نہ جلایا ایک قبر دے اندر جہنم دی آگ دے اندر اپنی سزا پوری کرے گا میں دی سزا اتھے مکمل کرنا چاہنا وا تاکہ اکے دے عذاب تو بچ جائے
ماں دیاں اکھاں وچوں ہنجواں دیاں قطاراں لگ گئیاں نے آکھیا آقا میں سب کچھ برداشت کر سکدی ہاں اپنی جان دے سکدی ہاں لیکن پتر نو اگ وچ سڑدا میں نہیں دیکھ سکدی آقا میں انہوں معاف کیتا ہے اللہ واسطے تساں بھی معاف کر دے ہو دعا چا کرو میرا رب معاف کر دے یارو ماں نے معاف کیتا ہے حضرت علقمہ دی زبان تے کلمہ جاری ہویا ہے پڑھ دینے لا الہ لا الہ اس کلمے دے راز نیارے نے اس ڈوبے بیڑے تارے نے سانو دسیا نبی پیارے نے پڑھو لا الہ لا الہ میرے نبی دا کلمہ پڑھے آئے ذرا ایمان نال دسو جس نبی کریم نے انگلی دا اشارہ کیتا تے چند ٹکڑے ہو گئے اور جس لجپال نے انگلی دا اشارہ کیتا ہے تے آپ دے قدمہ دے اندر درخت چل کے حاضر ہو گئے نے اگر میرا نبی فرماندہ جنہیں انگلی دا اشارہ کیتا سی ابو جہل دی مٹھی وچ کنکر بھی بول پیسن اور جنہیں انگلی دا اشارہ کیتا ہے میرے دوستو پتھر پانی تے تر گئے نے انگلیاں چ پانی دے چشمے جاری ہو گئے نے کیا او نبی دعا کر کے علقمہ نو کلمہ نہیں سی پڑھا سکدا سی لیکن تینوں تے میں نو سبق دیتا ہے جے ماں راضی نہیں ہوئے گی نہ خدا راضی ہوئے گا نہ سونا مصطفیٰ راضی ہوئے گا کیونکہ یہ دنیا دے اندر ماں دیاں قربانیاں بھی بڑیاں نے کسے پوچھیا سی آقا اے تے دسو کہ من حق کا بھی حسن صحابتی سب تو زیادہ میرے حسن اخلاق دا کون حقدار ہے میرے نبی نے فرمایا کالا امکا کالا امکا کالا امکا سما ابوکا تیری ماں پھر تیرا پیو میرے نبی نے 3 گنا زیادہ ماں دا حق دسیا ہے کیونکہ ماں نے بڑے دکھ اٹھائے نے کسے پوچھیا سی ابن عمر تو حضرت جی میں 7 حج کرائے نے مانو اے تے دسو میں حق ادا کر دیتا ہے آپ نے انہوں دھکا مارے فرمایا دفاع ہو جا میری نظران دے سامنے تو ایویں دے سوال پوچھنا ہے اور تیری ماں نے 9 مہینے جڑا تینوں اپنے پیٹ وچ رکھے آئے 9ویں مہینے تیرے بوجھ دی وجہ تو تیری ماں جدو تھک کے بیٹھی سی تے تیری ماں تیرے بوجھ دی تھکاوٹ تو جدو تھک کے بیٹھی ہوئی سی انہیں جنہیں بہے کے ٹھنڈے سال ہے سن تیرے درد دے وجہ تو آج تک تو اندے 1 سال دی قیمت نہیں ادا کی تھی اور تو کہنا ہے میں حق ادا کر دیتے نے اس راستے میں کہنا خدا را اے رشتے دی اہمیت نو مد نظر رکھے آج ماں باپ بڑی شان والے تینوں کوٹھیاں مل جاون گیا اور گڈیاں مل جاون گیا لیکن ماں ورگا کدی پیار نہیں لبنا ماں ورگا کدی پیار نہیں لبنا اے سودا دوجی وار نہیں لبنا ماں ورگا کدی پیار نہیں لبنا اے سودا دوجی وار نہیں لبنا ذرا غور تے کرے کتنا عظیم رشتہ ہے یہ میں نہیں کہندا پیا حافظ الحدیث مالک بن دینار فرما دینے سید بادشاہ دی صدارت دے اندر میرے دوستوں میری صدا نو سن دے جاؤ کہ مالک بن دینار کہندے نے کعبے دا طواف کر کے کہ میں بیٹھا ہویا فارغ ہو کے بیٹھا حاطب غیبی تو ندا آئی ہے مالک بن دینار جا وہ کعبے دی نکر دے ہوتے ایک بندہ کھڑا ہوئے گا اوندا ہاتھ کٹے آیا ہوئے گا اکھ نکلی ہوئی ہوئے گی کہے اللہ کہندہ ہی نکل جا میرے گھر وچوں میں تیرا کوئی حج قبول نہیں ہو کیتا آپ کہندے نے میں اٹھے آؤں ایک جوان کھڑا ہے اکھ نکلی ہوئی ہے ہاتھ کٹیا ہویا ہے میں کیا بیلیا رب دا پیغام لے کے آیا اللہ کہندہ نکل جا میرے گھر وچوں تیرا حج قبول نہیں وہ آپ دے گلے لگ کے بڑا رویا کہندہ قبلہ میں نو 7 سال گزر گئے نے میں میں حج کر کے فارغ ہونا تے کوئی نہ کوئی تیری طرح میں نو کہندہ ہے کہ میرا حج قبول نہیں اللہ کہندہ ہے باہر نکل جا آپ نے جس ویلے ہوں دی آواز سنی فرمایا پھر
की जुर्म कीता रब तेरी तौबा नहीं कबूल करदा कहंदा हुजूर मैं अपनी मां दा दिल दुखा के आया आख्या फिर इत्थे की लेना आया जा पहले मां नू मना फिर अल्लाह दे घर आवी आख्या हजरत जी मैं बड़ा बदनसीब मैं दुनिया विच ऐसा बदनसीब जिदे ते ना मां मनदी है ना खुदा मनदा है मेरे दोस्तों जिस वेले आप नु उनदी कहानी दुखी लगी कहंदा एक मेहरबानी करेगा मेरे नाल चल मेरी मां मना दे तेरी शक्ल बड़ी सोहनी है तेरा चेहरा बड़ा नूरानी है शायद तेरी वजह तू मेरी मां मैनू माफ कर देवे उनदे मरण तू पहले ते अपनी मौत तू पहले मैं चाहना मेरी तौबा कबूल हो जाए मेरे दोस्तों आप कहंदे ने मैनू रहम आ गया मैं उनदे नाल चलदा चलना उनदे बूहे ते गया दस्तक दित्ती उधरों माई पुछती है मन नक्कल बाब कौन है दरवाजा खड़कावन वाला पुत्र कहंदा अम्मा मैं तेरा पुत्र आया हूं मां दी अंदरों चीख निकल गई है ओए जालिमा फिर ते मां नू रुलावन नहीं आ गया कहंदे ने मैं आख्या ओए जालिमा की जुल्म कीता ईमान दे उते 7 साल बाद मां तेरे जुल्मां नू नहीं भुल्ली खैर ओ कहंदा किबला वापस ना जा आया है ते आज मेरा कम करके जा आप कहंदे ने मैं आवाज दी अम्मा तेरे दरवाजे ते मैं हुजूर दियां हदीसां दा हाफिज आया नबी दे दीन दा हाफिज आया हुजूर दे दीन दा खादिम आया दरवाजा खोल ले दरवाजा मां ने खोले आया ते पुत्र पीछे अपने चेहरे दे उते अपनी चादर लेंदा आया एवें अपना मुंह लुकाया होया कहंदे ने मेरे पीछे पीछे आया है मुंह ने लुकाया है मेरे पीछे पीछे चलदा अपने चेहरे ते चादर पा के रो रहा है मैं पूछया ओंदी मां तो बीबी इनू माफ कर दे आंदी किबला मैं ते महशर दे दिहाड़े भी इस जालिम नू माफ ना करांगी मैं पूछया इने की कीता है आख्या किबला रमजान दा महीना सी ए जालिम शराब लेके आया नाल गोश्त लेके आया कहंदा अम्मा रोटी पका दे मैं क्या कमीने अल्लाह दे मेहमान महीने दा कुछ ते हया कर ले रोजा नहीं रखदा ते कम रोजेदारां दे के खाने खावन दियां गल्लां ते ना कर ते ओ भी शराब पीवन दियां गल्लां कहंदी है किबला इने जाके तंदूर च अग बाल के मेरे वाला तू पकड़ के कहंदा अम्मा रोटी देनी है के जान देनी है मैं आख्या मैं जान दे दियांगी लेकिन रब दे मेहमान महीने दी बेइज्जती ना करांगी इस जालिम ने मेरी अख ते थप्पड़ मारे किबला ते अख ते थप्पड़ मारे मेरी अख बेनूर हो गई है इस अख तू मैनू नजर नहीं आदा हजरत जी मेरे ने मेरे वाला तू पकड़ के मैनू घसीटदा तंदूर ते ले गया ते मैनू कहंदा मां रोटी देनी है के जान देनी है मैं क्या मर जावांगी मगर रोटी ना देंगी तेनू इस जालिम ने मैनू बलदे तंदूर में सुट दिता है हजरत जी ये खुद सही अज 7 साल गुजर गए ने दे दिते जख्मां दे निशान अज भी मेरे जिस्म ते बाकी ने जदों मां रोई है कहंदे ने मैं उनकी कहानी सुन के आप दीदा हो गया मैं क्या बीबी तेनू पता नहीं तेरे बेटे ने तौबा कर ली है जिस हाथ नाल तेनू अख ते थप्पड़ मारिया सी ए बीबी ने अपना हाथ भी कट दिता है जिस पासे दी तेरी अख ते थप्पड़ लगया तेरी अख बेनूर हो गई इन्हें अपने अख भी उस पासे वाली कट दी है ते अल्लाह दी घर विच भी बड़ा रोया है मगर इहदी तौबा कबूल नहीं हुई जदों मां ने सुनिया है मेरे पुत्र दा कटिया गया है मालिक पिंडी लाहौर कहंदे ने मां तड़प के उठी है ओनू अपने दर्द भूल गए ने एवें पुत्र दे चेहरे तो चादर खींची है ते पुत्र दी निकली अख वेखी ते मां दी चीखां निकल गईयां एवें अख दे बोसा दे के कहंदी है ओ मेरे जिगर दे टुकड़े तू इंज क्यों कीता मैं ते तेरे पैरां विच कंडा भी नहीं देख सकदी तू अपनी अख कट दित्ती है कदी ओंदा कटिया होया हाथ आंदी ओ मेरे बेटे तू इंज क्यों कीता अपनी मां दा दिल दुखाया मैं लख वारी कुर्बान लेकिन तेरे कदमां दे अंदर मैं कंडा भी कबूल नहीं कर सकती मां ने पुत्र नू सीने लाया है ते कहती है बेटा जा मैं तेनू माफ कीता है इधर मां ने माफ आके आया जनाब मालिक बिन दिनार कहंदे ने गैब तू निदा
آندی ہے مالک بن دینار نو کہہ دے ہن کعبے آوے تے بھاویں نہ آوے میں دے ستے حج قبول فرما دے اسے واسطے سائم کہہ گیا ہے کہ لکھاں ساکھ نے بندے وچ دنیا پر نہیں ساکھ کوئی ماند ساکھ ورگا او پتر بھاویں زمانے دا ولی ہوئے نہیں ماں دے پیران دی خاک ورگا میرے سرکار دے علاموں کڑے کڑے جملے پیش کرا یہ موضوع بڑا طویل ہے وقت بہت مختصر ہے کدی تے میں نوں بایزید بستامی نظر آندا ہے کسے پوچھیا سی تینوں ولایت کیویں ملی ہے فرمایا لوگاں نوں چلے کٹ کے ملی ہے میں نوں ماں دی دعا نال ملی انہاں پوچھیا قبلہ او کیویں فرمایا میں ماں نوں آکھیا جوانی دی ابتدا دے اندر پہنچیا تے آکھیا اماں عبادت کرنا تے تیری خدمت نہیں ہوندی جے تیری خدمت کرنا تے ولایت نہیں ملدی عبادت نہیں ہوندی میرے تو فرض نمازاں تو علاوہ اور کم نہیں ہوندا یا تے مینوں کہے میں تیری خدمت کراں بس میں فرض نمازاں پڑھ کے تیری نوکری وچ رہ جاواں یا پھر مینوں اپنے حق معاف کر دے میں اللہ دا ذکر کراں تے میں اوندا ولی بننا چاہنا ماں نے کہا جاوے پترا میں تینوں اپنے حق معاف کر دیتے تیری ماں تیرے تو سوال نہیں کرے گی کہ تو میرے حق نہیں دیتے جا میں تینوں آزاد کیتا کہندے نے 30 سال میں نکل کے چلے کٹے جنگلان دے اندر کریا کریا بستی بستی لوگاں تک دین پہنچایا میں گلی گلی کوچے کوچے پھریا لیکن کہندے نے او منزل نہ ملی جنہوں میں لبدا سا 30 سال بعد ایک واری بستی تو گزر ہویا رات دا ویلا ہے سوچیا ماں دا پتہ کراں زندہ بھی ہے کہ مر گئی ہے کہندے نے میں آیا میں ہوں میں گلی دے وچ اندازے نال اپنے گھر دے اگے تہجد دا ویلا سی میرے گھر وچوں پانی گرن دی آواز آئی ہے کہندے نے میں دروازے تے کھلوتا ماں لگیا جے میں کوئی وضو کردا پیا ہے تھوڑی دیر بعد میری ماں دی آواز آئی جڑی دعا منگدی پئی سی مولا میرے 30 سال دے مسافر دی خیر ہوئے میرے اللہ میرے مسافر دی خیر ہوئے جدو ماں دے لفظ سنے نے بے ساختہ دروازہ کھڑکایا ہے ماں پوچھتی ہے کون آکھیا اماں تیرا 30 سال پرانا مسافر آیا ہے ماں نے دروازہ کھولیا متھا چمے آیا سینے لایا ہے اندر بلایا کہندے نے میں سوچیا آیا ہوں تے 4 دن ماں دی نوکری کر جاؤں 4 دن ماں دی خدمت بھی کر لواں کہندے نے ایک رات ماں عشاء پڑھ کے لیٹیاں نے میں جے وظائف پڑھدا پیا اماں نے پانی منگیا آیا میں اٹھیا میں دیکھیا مشک خالی ہے دجلہ دے کنارے تو پانی لین گیا مشک بھر کے آیا تے اماں نو نیند آ گئی ہے سردیاں دا موسم سی کہندے نے پانی دا پیالہ لے کے کھلوتا رہا ہوا سوچیا ماں نو جگایا تے بوڑھی ہے نندر نہ خراب ہو جائے لیکن کہندے نے پانی دے نال میرے ہتھاں دا خون جم گیا سردیاں دی لمبی رات گزرتی رہی میں کمدا رہا پر ماں نو نہیں اٹھایا کہندے نے تہجد دے ویلے اماں دی اکھ کھلی ہے جدوں ماں نے سرانے ویکھے آئے پتر کمدا پہ آئے پانی لے کے کھلوتا آکھا میرا پتر میں نے اٹھایا نہیں آکھا اماں تیری نندر دا خیال آ گیا ہے آکھا بیٹا تے پھر اے دس تو سو کیوں نہیں گیا آکھا اماں سوچے آئے تو پیاسی نہ اٹھے تو اٹھے تے تینوں پانی نہ ملے پھر میرا خیال کر دے پیاسی نہ سو جائے تے تیری پیاس دا خیال کرتے کھلوتا رہے ماں نے میں جھولی پھیلائی ہے میں جھولی پھیلا کے آکھیا مالکہ میں اپنے پتر تے راضی ہاں مالکہ تو ہی راضی ہو جا تے مالکہ جو منگدا ہے نو دے دے کہنے نے ماں دی دعا نہیں مکی غیب تو ندا آئی ہے سارے پردے اکھاں تو دل تو اٹھ گئے نے آواز آئی ہے جا میرے مستاوی جو منگدا سے تیری ماں دی دعا دا صدقہ میں تینوں دے چھوڑیا